اچھا، ساڈا ایہہ مہمان، میں اپنے ٹائم چوں، میرا ٹوٹل 20 منٹ ٹائم ہے، اس چوں 10 منٹ کاوش تمیمی دینا، ہٹ آوے۔ چلو ہن 10 منٹ میں اپنے دینا۔ نہیں، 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 نہیں۔ میں اپنے 10 منٹاں چوں ٹائم دینا، میں میزبان جو ہاں۔ بھائی، تسی بھرپور تالی نال استقبال کرسو جناب کاوش تمیمی صاحب۔ جی، بسم اللہ۔ یار، ساڈا پرانا پیر جی ناراض نہ ہووے۔ بسم اللہ بھائی کاوش۔ گل تاں سن۔ اچھا، پتہ کی ہے، میں اگے ایہہ گل کیتی ہے، ایہہ پہ کھلوتا نا۔ آخری گل سن۔ ہیلو، جے توں آخری آکھ کے جاونا نا، تے مڑ پکیاں پکیاں پھوہیاں ہوسن۔ ایہہ خیر شاہ شیرازی دی ڈیوٹی ہے، کوئی ارشاد وٹو یا کسے اتھوں دے بندے دی نہیں۔ علی زین بادشاہ دی ہے۔ ہاں جی، آخری کر کے جاونا ای، تاں مڑ بھائی، ہاں، مڑ بھائی پکی لڑائی۔ اچھا، ہک منٹ، مینوں ہک انصاف، منصف لوگ بیٹھے ہو، پیر بادشاہ بیٹھے ہن، اچھا، تے انہاں دی جتیاں دے وچ میں گل ایہہ رکھدا پیاں، مینوں اتنا ہک دسو چا بھئی جس بندے نوں بندے سندے پئے ہوون، پچھوں بندہ آکھے بھئی آخری کر یار، ایہہ کوئی طریقہ کار تاں نہیں نا، ایہہ لوکاں نال زیادتی نہیں جیہڑے سنن آئے کھلوتے؟